عقیدہ اہل سنت دے اندر سوگ دی علامات نو اختیار کرنا عملاً اور ارادتاً یہ اہل سنت واسطے جائز نہیں۔ ہن جی ناویا ہے نا، ہن جی منیاں پٹھیاں کر چھڈو، اہل سنت دے عقیدے وچ ایسا کرنا جائز۔ ذکر کرو کسے بھی شہید دا، اگر ذکر شہادت کر دیا تہاڈیاں اکھاں چوں آنسو آ گئے تے اللہ تہاڈے تے راضی ہو جائے گا۔ یہ عقیدہ اہل سنت ہے، عقیدہ اہل سنت ہے۔ اور جس ہستی دا شہادت ہے نا 18 ذو الحج نو، حضرت عثمان غنی، اے ہستی نے سنیا ہو جنہاں دا 40 دن پانی باندھ رہا ہے۔ کربلا وچ کنے دن رہا ہے بولو؟ تے مدینے شریف دے وچ داماد رسول خلیفۃ المسلمین، خلیفہ راشد حضرت امیر المومنین عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ، مولا علی دی پھوپھی دی بیٹی دے بیٹے حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ پنجویں پشت جا کے حضور نہ لڑ دیں۔ پنجویں پشت توجہ ہے، کتنی پشت؟ پنجویں پشت حضور نہ رڑ جاندے نے، اتنا کو فاصلہ ہے۔ بندے کو بڑے دو کئی بندے انج بھی سیانے آندے ہوندے نا، سیانے بجو تو کمی نے۔ میں کہا جناب اے پنجویں پیڑھی ہے حضور نہ لڑدے پہ ہے، کیویں کمی پہ بڑھیں دے ہو؟ نانکیوں داد کیوں حضور نہ لڑدے نے حضرت عثمان غنی؟ تسی مرضی والے ہو، جن تہاڈے ہاتھ وچ مہر ہے، بس بزرگاں نوں بٹھاؤ۔ جندے دے دل ٹھپا کمیاں والا لائی جاندے ہو، جندے دے دل چودھریاں والا لائی جاندے ہو، ساڈی کیڑی گل ہے؟ بندیاں دے ہاتھ وچ مہر جو آپ لائی نہ کمیاں آ پوڑی آ۔ میں کہا جناب اسلام وچ تے کمی ہوندے ہی کوئی نہیں، تے جے بنا بھی لے ہے نا اپنے کولوں کو گڑ گڑ لے ہے تے جنہاں نو تسی کمی آندے پے ہو نا، ابو بکر صدیق تو لے کے حضرت عثمان غنی تک، اے سارے دے سارے رسول اللہ دے رشتہ دار نے، نانکیاں ہی چومی تے دادکیاں ہی چومی۔ اے مسئلہ ہی تے میں جڑی گل پیا کرنا نا تہاڈے نال، اے ایویں نہیں بھائی تو سنیے تے کر چھڈیے، نہیں، بڑی ذمہ داری نال پکی گل پیا کرنا۔ ہاں گرامی قدر دوستو، حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ اے اس ہستی دا نام ہے جدا نکاح حضور دیاں 2 دھیاں نال ہوئے۔ اے مسئلے تواڈے دلاں وچ بیٹھے ہوئے ہونے چاہیے نے، دلاں وچ باؤ مسئلے۔ حضرت عثمان غنی آدم تو لے کے قیامت تک واحد بندہ ہے جدے نال نبی دیاں 2 دھیاں دا نکاح ہویا ہے، اور کسے نال نہیں ہویا ہے، ریکارڈ ہے۔ اعلیٰ حضرت بریلی والے امام احمد رضا فرماندے نے، نور کی سرکار سے پایا تو شالا نور کا، او مبارک تجھ کو سنو رین جوڑا نور کا۔ سمجھ آئیے کوئی نہ؟ ہر بندے نو میرے نبی پاک سرکار دے ہر غلام وچ بڑیاں خوبیاں ہیں، ہر غلام وچ وکھریاں وکھریاں خوبیاں ہیں۔ اے جڑے حضور دے داماد سن نا، انہاں نو اللہ نے مال بڑا دیتا سی، بہت مال عطا فرمایا سی اللہ نے، تے مال دے کے نال دل دیتا ہویا سی انہاں نو عثمان غنی آندے۔ اے او حضرت عثمان غنی نے، حضرت عثمان غنی نے جدوں حضرت علی دی تے فاطمہ زہرا پاک دی شادی ہوئی ہے نا، تے حضرت علی کو ایک زیرہ سی، حضور نے فرمایا علی بازار جاؤ تے اے بیچ دیو، جڑی ہے اتنے جیکٹ پائی دی ہے نا لوہے دی، ہتھیار دے طور تے فوجی باندھے آئے، فرمایا جا اے بیچ دے۔
حضرت علی بیچن واسطے بازار گئے تے حضرت عثمان غنی آگے خریدن واسطے. مولا علی فرمایا بھی اسی بیچنی ہے تے حضرت عثمان عرض کرتے ہیں سونیا میں خرید لینا کیوں بیچ رہے ہو؟ فرمایا شادی کرنی ہے تے اخراجات واسطے پیسے کی ضرورت ہے تے حضور نے فرمایا بیچا. حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ عرض کرتے ہیں ٹھیک ہے سونیا کنی قیمت لاؤ گے؟ فرمایا 40,000. 40,000 4,000 روایات مختلف نے. جیڑی قیمت مولا علی اکھی ہے نا انہاں اوہی کٹ دیتی. سودا لین دین لگیا تکرار ہوندے نا بنی جی میں اننے دینا چھڑ دیو انج کر دو. تاریخ وچ لکھیا جڑے مولا علی منگے نے انہاں اوہی کٹ دیتے. انہیں کہ لو سرکار زیرا ساٹی ہوگی تے پیسے تواڈے ہو گئے. جدو مولا علی نے پیسے لے جدو سرکار نے پیسے لے تے حضرت عثمان غنی عرض کردے سونیا جدو یاراں دیاں شادیاں ہوندیاں نے یار یاراں نوں تحفے بھی دیندے ہوندے نے. فرمایا ہاں عثمان دے دے نے. عرض کیتی سونیا وچی اپنی مرضی نال قیمت بھی لے جاؤ عثمان والوں شادی دا پہلا تحفہ بھی زیرا نال ہی لے جاؤ. نعرہ تکبیر